آیا مینو اے مرکز پسند آیا اس مرکز نے حفظ دی کلاس ہلائی اس مرکز نے اپنی ڈائری ہے بنائی ہر بچے دی رپورٹ روز اس دے گھر وچ پہنچائی ماں باپ نو انہاں دی پڑھائی پسند ہے آئی آکھے ہر بچہ میں الرحمن جانا اس مرکز وچ میں داخلہ لینا مینو اے مرکز پسند آیا مینو اے مرکز پسند آیا اس مرکز دی پڑھائی سب نو پسند ہے آئی اس مرکز دی پڑھائی سب نو پسند ہے آئی سب تو اچھی پڑھائی اس مرکز نے کروائی سب تو اچھی پڑھائی اس مرکز نے کروائی اس لئی اللہ نے اس مرکز دی شان ہے ودائی اس لئی اللہ نے اس مرکز دی شان ہے ودائی ہر بچے دے ذہن وچ ایک گل ہے آئی اس مرکز وچ میں داخلہ لینا مینو اے مرکز پسند آیا مینو اے مرکز پسند آیا قاری صفوان تے مدیر قاری عبدالقیوم نے قاری صفوان تے مدیر قاری عبدالقیوم نے انہاں نے اس مرکز دی شکل و صورت ہے بنائی انہاں دی محنت نے خوب رنگ ہے وکھایا 9 ماہ وچ بچے نے حفظ کر کے وکھایا اس لئی ہر ماں نے آبدہ بچہ ایتھے داخل ہے کرایا آکھے ہر بچہ میں الرحمن جانا اس مرکز وچ میں داخلہ لینا مینو اے مرکز پسند آیا مینو اے مرکز پسند آیا عالی شان عمارت اس دی عمارت بڑی پیاری عالی شان عمارت اس دی عمارت بڑی پیاری قیامت تک آباد رہے قاری صاحب دعا ساڈی ہے جاری عالی شان عمارت اس دی عمارت بڑی پیاری قیامت تک آباد رہے اللہ دعا ساڈی ہے جاری آکھے ہر بچہ میں الرحمن جانا اس مرکز وچ میں داخلہ لینا مینو اے مرکز پسند آیا مینو اے مرکز پسند آیا تلونڈی دی تاریخ دا مرکز ہے پیارا تلونڈی دی تاریخ دا مرکز ہے پیارا فاروق آباد دے لوگاں دیاں اکھیاں دا تارا کیوں اس مرکز نے موٹر سائیکل دے کے وکھائی پہلے حافظ قرآن نو موٹر سائیکل دے کے وکھائی ایتھوں دی پڑھائی سب نو پسند ہے آئی آکھے ہر بچہ میں الرحمن جانا اس مرکز وچ میں داخلہ لینا مینو اے مرکز پسند آیا مینو اے مرکز پسند آیا اس مرکز نے ایک مہم ہے چلائی اس مرکز نے ایک مہم ہے چلائی جیڑا بچہ 1 سال وچ حفظ کر کے وکھا
آوے او کوئی عمرے دا ٹکٹ لے کے جاوے پھر او بچہ عمرہ کر کے آوے آکھے ہر بچہ میں الرحمن جانا اس مرکز وچ میں داخلہ لینا مینوں اے مرکز پسند آیا مینوں اے مرکز پسند آیا آکھے ہر بچہ میں الرحمن جانا اس مرکز وچ میں داخلہ لینا مینوں اے مرکز پسند آیا مینوں اے مرکز پسند آیا والسلام مینوں اے مرکز پسند مینوں اے مرکز پسند